میں نے جب پڑھیا کرنا وا جس ویلے آئے اے تشریف لے آیا کل عالم دا والی اے دھیان بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی اے دھیان بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی اے دھیاں لئی اے پردیس وے بابلے پترا لئی جاگیراواں اے چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دھیاں تقدیراں بھائی چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دھیاں تقدیراں اللہ نے قرآن جو فرمایا یَحَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ پروردگار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں میں بیٹے دیواں لوگی رب تو پتر مگ دینے پر جدو قرآن دیواری آئی رب نے قرآن چا پتران دا ذکر بعد چکیتا رب نے دھیاں دا ذکر پہلے کیتا میری ملت نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں دے رہے پر جب لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آیا بھی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے قرآن مجید فرقان حمید کی سردی تلاوت کر الفاظ دے لحاظ نال قرآن پاک دی سب تو چھوٹی صورت عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی صورت ہے اس سورہ مبارکہ دے تحت مفسرین فرما دینے کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے نبی کریم علیہ السلام دیگا بیٹیاں تو جوان ہویاں مگر حضور دے بیٹے بچپن 4 سال کر گئے نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا تو کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی کافران ایک سردار جدا نام ہے عاص بن وائل حرم کعبہ چٹ کے کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے انہاں دی تبلیغ دا کرستہ نہ روکے تے نہ انہاں کو تکلیف دے وے کافران نے پوچھیا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا کہنے لگا میں کلمہ نہیں پڑھیا میں اس واسطے منع کر رہا ہوں کہ محمد دا پتر کوئی نہیں اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دا مشن بند ہو جاندہ ہے او دی نسل دا سلسلہ منقطع ہو جاندہ ہے کہنے لگا کہ محمد دا پتر کوئی نہیں تھی انہاں دے بعد نہ تھی اے اسلام دا سلسلہ جاری رہنا ہے کون محمد دا او دے بعد ذکر کرے گا او دا تے پتر ہی کوئی نہیں تو محمد عربی دے بعد انہاں دا ذکر بند ہو جانا ہے دوسرا جملہ انہیں آکھیا کہنے لگا محمد دا پتر کوئی نہیں اس واسطے محمد دی نسل بھی جاری نہیں ہونی اور تیسرا جملہ انہیں بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نے ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے ایک پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے عاص بن وائل نے 3 جملے بولے تے نبی کریم دی سماعت تک پہنچے حضور نو ایک تے پتر دے جاواں دا غم تے دوسرا شریکاں دے میں نے میرے نبی دا غم دگنا ہو گیا سید عالم نے رو کے آسمان والے ویکھیا شہر بیرکا والیو محبوب روندے نہیں ویکھے جاندے میں جملہ دوبارہ بولنے لگا محبوب روندے نہیں ویکھے جاندے پاویں رب ہی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا
تے یار بھی ایڈا لاڈلا ہوئے جدے اتے لو لاکھ دا تاج پایا ہوئے، فرمایا لولا کلمہ اظہرت ربوبیہ، جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے، ایڈے سونے تے لاڈلے محبوب نو روندہ ویکھیا، اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات جو اللہ نے اپنے محبوب نو تسلی بھی دے دیتی تے کافران دے مینے دے جواب بھی دے دیتے۔ آئیے میں اس سورہ مبارکہ جو آج آپ احباب جو دونوں عنوان عرض کراں، پڑھیے قرآن بھائی، جنی سبحان اللہ تک جوڑ کے رکھی نا ساری منو دے دو میں نال لے جاواں۔ میں نے پتہ رات 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گریندا نہیں، اور میں نے یہ بھی یقین ہے کہ الحمدللہ میں آیا تے تساں نوجواناں نے جنی محبت نال میں نے بلایا ہے نا، تے جنی محبت نال محفل سجائی ہے، میری تساں 2-4 دن دی تھکاوٹ اتار دینی انشاءاللہ۔ گوڑے چھڑ دیو اپنا تے نال دے دا ہاتھ چو کہ انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ کوئی اور محفل ہوندی تے میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی لنگر ہے کہ نہیں، پر مینوں ہے نا جی لنگر ہے، مگر مینوں یہ بھی پتا کہ تساں ماشاءاللہ وڈی تے جوڑ کے رکھیا ہے کافی ہیں تے ہاں جی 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 اینا محرمہ تک مسئلہ پوچھونا نا کہ اسی صاحب ایک قربانی دا گوشت مرمچ کھا رہی، یعنی لمبا پلان ہے۔ اللہ نبی امت محمدیہ نال بڑا پیار ہے، چھوٹی عید رب بھی 1 دن رکھی ہے، وڈی لنگر والی رب بھی 3 دن رکھی ہے، تے رب نے 3 دن رولے والے رکھے نے، چاند دی 10ویں 11ویں تے 12ویں۔ اجے کوئی بیلی کہے نا میں 11ویں نہیں کھاندا، اللہ فرماندا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے، پر وڈی عید دہاڑے آ لین دے، میں تینوں حسین دی 10ویں بھی کھوانی ہے، غوث دی 11ویں بھی کھوانی ہے، تے محمد دے میلاد دی 12ویں بھی کھوانی ہے۔ جیڑا کھاندا تے ماندا وہ بولے سبحان اللہ۔ بھائی ریاض صاحب دے بھائی بھی آئے نے ماشاءاللہ، ہر سال میں انہوں کو حاضر ہونا، اللہ تبارک و تعالیٰ سب دیاں حاضریاں قبول فرمائے۔ اپنا تے نال دے دا ہاتھ چکو، میں دعا کرنا یا اللہ جیڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہون سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کامے تے رکھیا جے، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا۔ عقل قرباں کم بپیش مصطفیٰ، جب حضور دی گل آجے پھر عقل زبان آواز اولاد مال جان سب کچھ قربان کر دیا کرو۔ اللہ نے رسالت فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، پروردگار نے رسالت فرمایا کملی والے روئینا، عرض کی دیا اللہ میرا پتر چلا گیا، کافرہ نے میں نہ مارے آئے، محمد کا ذکر کسے نہیں کرنا۔ فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، فرمایا کملی والے کی ہویا سا پتر لے لے کوثر عطا کر دیتا ہے۔ عرض کی دیا اللہ کوثر پتران دا نعم البدل کے میں ہو گیا۔ اللہ فرمایا کملی والے کافر نے میں نہ مارے، محمد دا ذکر جاری نہیں رہے گا۔ فرمایا سونیا ایک پتر لے لیا، میں تینوں انہیں روحانی پتر دے دے گا، جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے۔ اللہ نے فرمایا کملی والے تیرے ذکر کون بند کرے؟ فرمایا سونے نوکری انج دے دے گا، جے کلی کلی تیرے میلاد نہ ہو جان، مینوں محمد رب کون آکھے گا؟ عرض کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا، عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری رہے گی، عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوندیاں نے، میرا پتر ہی کوئی نہیں۔ اللہ فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواں، جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواں، عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی۔ فرمایا کملی
پالیا تیری اولاد میں علی دے صلب وچ رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہون گے ہر شہر چ سید ہون گے ہر ملک چ سید ہون گے قیامت تک سید نوے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی فرمایا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گا یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن پر او دا تے نام لین والا بھی کوئی نہیں تے حسین دا تے کربلا جو اکو زین العابدین بچ کے آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ لگیا کہ انہا آتینا کل کوثر دے وعدے پورے ہو رہے تے ادھر ان شانی کہول ابتر دے وعدے پورے ہو رہے فرمایا انہیں تینوں ابتر آکھے نا جے انہوں بے نسلہ کر کے نہ مارا تے محمد رب کون آکھے گا ان شانی کہول ابتر اللہ فرما سونیا تیرا دشمنی ابتر جاوے گا آؤ میری ملت دے نوجوانوں وقت دی قلت میں بات بلا تمہید جلدی جلدی شروع کرا اے میرے کاننے چاہ کے نا ایک بیلی کہنے لگا آسی صاحب دعا کرو اللہ میں نے بیٹی دے وے لوگ پتر مانگ دے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرمان دینے سکھ پتران دی بھئی سکھ پتران دی اے بھئی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ اے کر کر عذر بہانے کدے ابراہیم نے آکھا رب حبلی بن صالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے آکھا رب حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے بیوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ دے رہے پر آج لوگنوں رسول اللہ دی بیٹی دی شان ویکھ کے نا تے دل کردہ کدے میرے ویڑے بھی بیٹی ہوئے میرے ویڑے بھی بیٹی ہوئے کیونکہ تیاں دا مان میرے نبی رکھیا آؤ میں تانوں گالے تھی شروع کرا کملی والے آقا علیہ السلام جدو مکہ نو فتح کیتا نا تے چاندن میرے نبی نے مکہ گزارے مکہ المکرمات جدو مکہ میں کہنے آقا مدینے والٹورے نا تے ایک چھوٹی جی بچی دوڑ کے آکے تیرے میرے نبی نے جبھا مار لیا تو بچی رو کے کہنے لگی یا رسول اللہ میں نے مدینے نہ لے جو میرا مکہ کوئی نہیں تیہاں والے میرے نبی نے جدو اس بچی والے بیکھا تو میرے نبی دیاں ہاں ہی نکل گئی رضوی صاحب وہ بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے لاڈلے چاچا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ آئے امام بخاری فرما دے کہ میرے نبی اس بیٹی نو سینے لا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے رون دے رہے آخر میرے نبی نے اٹھ کے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تھے عرض کی تھی یا رسول اللہ بچی بنو دے دے میں پالاں گا حضور نے فرمایا علی کیڑے رشتے نال پالیں گا عرض کی تھی سونے جو تیرے چاچے دی دھی ہے تو میرے بھی چاچے دی دھی ہے نا کملی والے میں پالا مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گے عرض کر دے یا رسول اللہ بچی منو دے دے انہوں میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی تھی اس بچی نہ میرے دو رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے نبی کریم دے صحابی حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی تھی سونے جس گھر وچ امیر حمزہ پلے اسے گھر چ میں پلیا بچپن دی یاری سی تو سان جدو مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا ایک مکے والا تے ایک مدینے والا ملا کے تے دو بھائی بنائے پر جدو میری تے امیر حمزہ دی واری آئی تے اسی دو میں مکے دے ساں تے ساڈا پیار اینا سی تو سانو دوواں نو بھائی بنایا اے میری بھتیجی لگ دی میرے بھائی دی بیٹی ہے نبی کریم نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندا ہے
میں نشہرہ برکہ والے دسنا چاہنا جدو کملی والا نہیں نہ آیا تے کسے دے گھر گیٹ بیڑے چ بیٹی تے دھی ہوندی ہے نا تے ایک چودھری اٹھ کے کہندا سی بچی مینوں دے دیو نوں میں ماراں گا، ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا، دوسرا کہندا سی مینوں دے دیو نوں میں ماراں گا، تیرے آن تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔ واہ تیاں دے مان رکھن والیا تو آیا تو تیاں دے مان رہ گئے، کوئی کہندا مینوں دے دیو نوں میں پالاں گا، انہوں میں پالاں گا۔ میں نے جب پڑھیا کرنا وا جس ویلے آئے اے تشریف لے آیا کل عالم دا والی اے دھیان بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی اے دھیان بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی تے دھیاں لئی اے پردیس وے بابلے پتراں لئی جاگی راواں اے چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دھیاں تقدیراں بھائی چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دھیاں تقدیراں۔ اللہ نے قرآن سے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ پروردگار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں، جنوں چاہاں میں بیٹے دیواں۔ لوگی رب تو پتر منگدے نے پر جدو قرآن دی واری آئی رب نے قرآن چ پتران دا ذکر بعد چ کیتا، رب نے دھیاں دا ذکر پہلے کیتا۔ میری ملت نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیندے رہے، پر جد لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آندی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے ہیں۔ آج بیٹی نال کوئی پیار کرے تے بڑی گل نہیں، پر جد لوگ دھیاں زندہ ہی دفن کر دیتے سن محمد دی دھی آندی کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے ہیں۔ واہ مدینے دیا تاجدارا، جس ویلے زندہ باد زندہ باد۔ اجازت ہوئے تو میں تنوں سے بیٹی دے بوئے تے نہ لے جاواں جنہیں جگ دیاں بیٹیاں دے مان رکھ لے اور جدے وچوں رب نے محمد دی نسل ٹوری اور لوکاں دی نسلاں پتراں تو جاری ہوندیاں۔ جدو کملی والے دی نسل دی واری آئی تے رب نے فرمایا سونیا سی تیری نسل دھی چ جاری کراں گے۔ آؤ اس میں دھی دا تے کائنات دی عظیم خاتون دا ذکر کراں، آؤ سیدۃ النساء العالمین دا ذکر چھیڑاں۔ بچپنے اور کی شان سناواں جنوں جامدے ہیں گودی محمد ہی ملے۔ اور جملہ عرض کر دے وہ جڑی مکے تے مدینے دی مٹی کملی والے دے قدم چومے، اس مٹی دیاں تے رب قرآن چ قسماں چکے تے جدا متھا ہی نبی چومے، او جدا متھا ہی نبی چومے، اس زہرا پاک دی کی شان ہے جدا متھا ہی نبی چومے۔ گودی مصطفیٰ دی ملی تربیت کرنے والے باپ محمد تے پالن والی ماں خدیجہ، او خدیجہ دنو ملیکۃ العرب کے اندر عرب دی ملکہ، دولت اتنی
کہ عرب دے سارے امیراں دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے ایک کلی دی دولت سارے عرب دے امیراں تو زیادہ سی. ملیکۃ العرب دا خطاب ملیا. پر جدو آئی نا گھر وچ غربت تے فقیری او کیوں آئی؟ محلے چ بیٹی دی شادی آ گئی قریش دے خاندان وچ. اما خدیجہ کو لا کے تے قریش دیاں بیبیاں کہہ لگی سویرے ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آؤ. شادی دا کارڈ آوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نے. شادی دا دن آیا تے سیدہ زہرا پاک دا بچپن آ کے تے ماں دی گودی چ بیٹھ گئیاں تے کہن لگیاں امی جی اساں شادی تے نہیں جانا. اما خدیجہ فرماندیاں بیٹی فاطمہ اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہن سن تاریخ. او خدیجہ جڑی اتنی دولت مند پر جس دن تیرے تے میرے نبی نے شادی ہوئی نا شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت کٹھی کر کے نا تے محمد دے قدم چ رکھ دیتی. تے او دولت کو تھوڑی نہیں. سیرت نگار فرماتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھی ہیں تے ایک طرف کملی والے بیٹھے نے. تے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ مینوں کملی والے نظر ہی نہیں آ رہے. سیدہ اما خدیجہ نے اس پہلے دولت نبی دے قدماں چ رکھ کے عرض کیتی سب کو جی اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری. پرواہ کملی والا میں تیریاں بھی امیریاں تو صدقے جاؤں. میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا. ساری دولت مکے دے غریباں چ وڈ دیتی. اما خدیجہ پھر تیری عظمت بھی صدقے جاواں. وہ نبی آکھیا نہیں سونے میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا رات بھی نہیں لائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. ساری دولت ونڈی تے اج گھر چ فقیری آئی نا تے بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا؟ اما خدیجہ فرما دیا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ اما خدیجہ فرمان لگیاں بیٹی زہرا انہاں شریکاں نے میں نے مارنے نے. خدیجہ دی بیٹی آئی انہیں زیور نہیں پہنے آؤ چنگا سوٹ نہیں پہنے آؤ بیٹی اصل شادی تے نہیں جانا. اس ویلے بیٹی نے جملہ بولیا کائنات دیاں دھیاں دے مان رکھ لے. بیٹی نے ماں دے گلے پاواں پائیاں اپنی ماں دا متھا چومیا. فرما دیا نے امی آؤ شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنا. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا. ابو فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. تے امی او ساڈے کول ہے نا او ساڈے کول ہے نا. آؤ شادی تے چلیے. آ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں. کیا تربیت مصطفیٰ نے بیٹی دی کی تھی کہ بیٹی نے مان رکھ لے دیاں دے. اکھیا امی اساں زیور دنیا دا کی کرنا. ابو کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. حیا دا زیور ہوندا ہے. تیری حیا تو صدقے تیرے شرم و حیا تو صدقے. میں نے جب پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت کی حکمران تے سالار فاطمہ
سا گائے جو کھٹ بطول دی اے نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور ان کواں تعظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا جے کدے شریعت منع نہ کر دی تے اے رسول زادی میرا دل کردہ میں تیری قبر دا طواف کرا کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت اجازت نہیں دین دی کائنات دیاں دیاں دے مان رکھن والی بیٹی میری ملت دے نوجوانوں یا جے او دہیا قلبی رسول اللہ نو نوجوان ملیا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کو کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لے او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا رات نو سجدے چ حضور نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن نہیں بنایا انہوں میری غلامی دے دے میں انہوں جنت دا وارث بنا دے وہاں سونا بڑا کدھر دوزخ چ نہ سڑ جائے رات میرے نبی دعا کی تھی صبح دا یا قلبی روندے نبی پاک دے قدمہ چاگے کہنے لگے میں 700 افراد دے قبیلے دا سردار اے مدینے دے قریب میرا گاؤں پھلن دے باغ دا مالک ذرا پیغام تو سنو جڑا اللہ دے کے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا دہیا قلبی عرض کی تھی کلمات پڑھ لوں پر گناہ انہیں کتنے تیرے رب نے سونے میں نے معاف نہیں کرنا میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو کے تو روکے میرے نبی نے فرمایا رونا کیوں عرض کی تھی ایک گناہ یاد قبلی والے تیرے رب نے وہ نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی سونے جس قبیلے دا سردار اسی پتر پال لینے تے تیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا وہ تیاں والیوں اج بھی ساڑھے معاشرے جو لوگ بس دینے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر بیٹی پیدا ہو گئی تواڈے گھر بیٹی پیدا ہو گئی بیٹی تے ہوں تے افسوس کرنے والے تو اس رسول دا کلمہ پڑھیا جس رسول دے گھر چوتھی بیٹی فاطمہ آئی فرشتے مبارکہ دینا ہے تسی محفل تے آئے ہو نا اے جڑے تیاں والے بیٹھے ہو نا گھر جا کے ہوں تو سا دروازہ کھڑکانے نا تے ویکھو پتر سوتے ہوں گے تے تیاں دی آواز آئے گی بابا میں پہ جاگنی ہوں اے بڑی عید گزری تو ساں ویکھیا ہوئے گا بیٹی گھر جو چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جائے نا رضوی صاحب یہ بچیاں اپنے ویرانوں نہیں کہندیاں کہ بھائی میں نو کپڑے لے دیو عید آ جائے نا تے بڑے باپ نو کہندیاں نے ابو جی میں نو کپڑے لے دیو کیونکہ تیاں نو پتا ہوں دا ویر انکار کر بھی لیں دے پر باپ تیاں نو نہ نہیں کر دے
اج بھی تھی پیو دا پلو پکڑ لے تے باپ چھڑاندا نہیں کدھر میری تھی دا دل نہ ٹوٹ جائے. تیاں دا مان باپ ہوندے نے. کوئی بھائی بہن نو چھڑک مار دے نا اج بھی وڈیرا جا باپ تڑپ کے کہندا نہ چھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی جدا پیو اجے جوندا ہے. اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا رہے. دعا کریا کر تیاں دے سراں تو باپ دے سائے نہ جاون. باپ ایک باری فون کرے نا بیٹی نو کہ میں تیرے سسرال نو ملن آ رہا تے بیٹی نو انہیں چاہ چڑھ دے کہ سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا جو فلانی دا ابو ملن آ رہا. تیاں نو پیواں دی چاہ ہی وکھرے تے ویراں دے چاہ ہی وکھرے ہوندے نے. میری ملت دے نوجوانوں نے عد کیتی کملی والے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کیتیاں. میرے نبی زارو کی تاہر رون لگ پہ. جبریل آ کے عرض کیتی تسی نہ رو تینوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری. معافی مل گئی تاہیا پھر رونے. فرما کیوں رونا ہے؟ عرض کیتی ایک گناہ جب بھی یاد ہے سید عالم توڑے رب نے میں او بھی معاف کرنا. فرما او بھی سنا. عرض کیتی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان تجارت لے جا رہا تے کئی سال واسطے جا رہا. بی بی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لوی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ وہ تیج نے باپ اجے ویکھیا بھی نہیں. انہوں اپنے باپ تے خورے کنے کو مان سن کہ بابا نے پردیسہ چونا کھلونے لے کے آئے گا. کوئی باپ جوڑے لے کے آئے گا. امی نے کدے کدے کہنے آ میں تینوں نان کے لے جاواں تے کہندی سی نہیں ابو آن گے تے انہاں دے نال جاواں گی. انہیں خبریں کھڑے کھڑے خواب سجا کے رکھے کہ جدو داہیا قلبی پوچھے نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا. کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں, میں اپنے بابا دی بیٹی ہوں, میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کیتی سونے میرے لبا تو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں. عرض کی دی کملی والے نے آکھیا بچی نے میری لتاں نو چپڑوں مار لیا. رو کے کہن لگی بابا اتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں, میں تینوں واجاں ماردی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نو تھکا ماریا. بچی نے ماں نو پوچھے کون ہے؟ اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے. میرے خون نے کھولا ماریا. دل کی تا بیٹی نو سینے نال لواں پر خیال آیا لوگاں اکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے. اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو اگے نہ تیار کر دفن کرے آواں. کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا دی ماں مر جائے گی. بڑے چاواں نال پال دی رہی ہاں. عرض کیتی سونیا بیوی نو تھکا ماریا اپنی بیٹی نو لے کے جنگل ول جا رہا. او بیٹی راج میرا منہ چمدی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں تے بابا آ گیا کھلونے لے کے نہیں آیا. آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نانک نہیں گئی آجا نانک چلنے آؤ. عرض کی تھی سونے میں بچی تل بول دئی نہیں انہوں میرے آمد چاؤ چڑے ہوئے نے. عرض کی تھی سونے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے میں دی قبر کو درے آؤ. او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا شامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے
عرض کی تھی سونے میں بچی نل بول دئی نہیں کملی والی قبر تیار ہی بچی قریب آئی میں نے قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پانتا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا مرینا میں تے دیریاں راواں ویکھ دی رہی ہوں اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینا میں چلونے نہیں مانگدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی بے بابا مرینا عرض کی دیو بابا بابا کہندی رہی میں مٹی باندھا رہا ترسنا آیا ہوں آج بھی رات نو لیٹنا کنا چوتیاں بابا بابا دیاں بازائیں دیا وانے عرض کی دی سونے آلے لکھے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونے ترسنا ہویا میں مٹی پاندھا رہے ہونے آؤ سمان بل بیٹھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانیاں کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لونا ہے کہنے لگی بھی آنا والی آؤ بے ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی تو بنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اس نے کہتا یا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کہیں کر دی ٹر گئی دائیا قلبی دوسری باری گل سنائی تو میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث جو فرمایا تین بیٹیاں دے امام ترمذی فرماتے ہیں میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ محمد اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہداری تے ٹکٹائی بن گئی میری ملت دے نوجوانوں اس سارا فیضان سیدہ زہرہ پاک دے بابا جاندہ ہے کہ میرے رسول نے آکے سارے دے مان رکھ لے سارے رشتے رول گئے پر قدرہ میرے رسول نے دسیاں ماں باپ بیوی بہن بھائی اولاد بیٹی بیٹا سب دے حقوق تے فرائض دی پہچان رسول عربی نے دسی جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی ہر بشر دے گا گواہی احمد مختار کی ہن فجر دی اذان شروع ہو گئی ہیں انشاءاللہ پھر کدے آئے تے انشاءاللہ تو ہی گفتگو دا آغاز کریں گے اللہ تعالیٰ میری حاضری تواڈی حاضری قبول فرمائے فہا صاحب اور انہاں دے دیگر اراکین اللہ کریم برکت عظیم عطا فرمائے آمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وصحاب سیدنا مولانا محمد وبارک وسلم الہی نبی پاک دا صدقہ ساری عاجزانہ حاضری قبول فرما بانیان محفل اور آن جان والے سب دے کاروبار مال جان صحت عمر عمر رزق معیش برکت عطا فرما روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما ہر علت ذلت بلا
وبا تو محفوظ فرما بیماران صحت کامل عاجل نافع عطا فرما سیدہ ظاہرہ پاک دے پتران دے صدقہ الہی بھی اولادر نیک تے سالے اولاد نورینہ عطا فرما ساڑیاں اولادر نیک سالے زندگیاں نصیب فرما جڑے بیٹیاں دی تمنا رکھ دے بیٹے نصیب فرما جڑے بیٹیاں دی تمنا رکھ دے اما حاجرہ دا صدقہ الہی انہاں نوں نیک تے سالے بیٹیاں حاجرہ نصیب فرما سیدہ ظاہرہ پاک دے صدقے بیٹیاں نصیب فرما انہاں دے والد صاحب دنیا تو ٹر گئے الہی نبی پاک دے والدین دا صدقہ انہاں دی قبر نوں منور فرما جنہاں دے زندہ نے انہاں نوں صحت تندرستیاں اولاد نوں ادب تے خدمت دی توفیق عطا فرما جنہاں دے ٹر گئے الہی انہاں دی قبر منور فرما انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نوں سدا شاد آباد فرما آئندہ سال گج بج کے میرے محبوب دا میلاد مناون دی پھر توفیق عطا فرما انہاں نوجواناں نوں پاکیزہ جوانیاں تے صحت و تندرستی والی زندگیاں نصیب فرما اے مالک کائنات جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے ہر قدم تے ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرما فجر دی نماز دا ویلا ہو گیا اپنی بارگاہ جھکن دی توفیق عطا فرما وڈیا مہراں والے اسائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ حافظ اجاز صاحب دے بھی درجات دی بلندی فرما یہ نوجوان پردیس جانا چاہ رہے الہی نبی پاک دا صدقہ رزق حلال دی راہ کشادہ فرما آسانیاں والی رزق حلال وسعت والا سب نو عطا فرما اپنی بارگاہ اقدس جھکن دی توفیق نصیب فرما نبی پاک دا صدقہ الہی نبی پاک دا صدقہ اس نوجوان نو بھی نیک تے سالے بیٹے نصیب فرما ویڑیاں دی رونقاں نصیب فرما اے مالک کائنات ماما دیاں خالی جھولیاں نو اپنی رحمت